ناظرین، اہم خبر دے رہے ہاں کہ صدر ٹرمپ دی طرفوں ایہہ بیان دتا گیا کہ اگلے دو دیہاڑ وچ ایران نال پاکستان وچ مذاکرات جیہڑے نیں اوہ ہو سکدے نیں۔ دو دیہاڑ وچ کجھ ہو سکدا اے۔ اسیں پاکستان جان لئی زیادہ تیار ہاں۔ فیلڈ مارشل بہت چنگا کم کر رہے نیں۔ پچھلے ورھے پاک بھارت جنگ وچ وی فیلڈ مارشل نال رابطہ ہویا سی۔ فیلڈ مارشل لاجواب، زیادہ امکان نیں کہ پاکستان دا ایران امریکہ مذاکرات دا جیہڑا دوسرا دور اے اوہ اس پاکستان وچ دوبارہ شروع ہوئے گا۔ اگلے دو دیہاڑ وچ ایران نال پاکستان وچ مذاکرات جیہڑے نیں اوہ ہو سکدے نیں۔ ایران نال مذاکرات دا اگلا دور وی پاکستان وچ ہو سکدا اے۔ ٹرمپ نے پاکستان تے اعتماد دا اظہار کیتا۔ ٹرمپ دی طرفوں بیان دتا گیا اے کہ آن والے کجھ دناں دے وچ کجھ ہو سکدا اے۔ ایران امریکہ مذاکرات دا دوسرا دور جیہڑا اے اوہ پاکستان وچ شروع ہو سکدا اے۔ امن معاہدے دی وجہ نال ختم ہو گئی سی، جیہدے وچ امریکہ نے مدد کیتی سی۔ اگلے دو دیہاڑ وچ ایران نال پاکستان وچ مذاکرات جیہڑے نیں اوہ ہو سکدے نیں۔ اہم خبر توں آگاہ کر رہے ہاں کہ دو دیہاڑ وچ کجھ ہو سکدا اے، اسیں پاکستان جان لئی زیادہ تیار ہاں۔ اسے حوالے نال ساڈے نال سینئر تجزیہ کار شمائلہ نیاز لائن تے موجود نیں، اوہناں نال گل کراں گے۔ جی شمائلہ، امریکی صدر ٹرمپ دی طرفوں دوسرا جیہڑا دور اے مذاکرات دا ایران امریکہ دے درمیان، اوہدی جیہڑی اے بیان دتا گیا اے، اس بارے تہاڈا کی موقف اے؟ دیکھو، ایہہ بڑی خوش آئند خبر اے ویسے اور پازیٹو وائب اے۔ میں پہلے وی اس دا ذکر کیتا سی کہ جدوں ایہہ جنگ بندی دے مذاکرات پاکستان دے وچ ہوئے سی تے اس توں بعد ڈونلڈ ٹرمپ دا کوئی اینا سخت، جارحانہ، جس طرح بیانات دیندا، اس طرح نہیں آیا۔ اور اج جیہڑا بیان آیا اوہ بڑا ہٹ کے بیان اے، مطلب کہ ایہدی امید جیہڑی اے نا اوہ شاید بہت سارے لوک گھٹ ہی کردے پئے سی کہ جنگ بندی جیہڑی کیتی ہوئی اے اوہ شاید جیہڑی ڈیڈ لائن دتی اے اس توں بعد کتے دوبارہ کوئی بہت وڈی جنگ نہ شروع ہو جاوے۔ اور جیہڑی کہ پاکستان جیہڑی خاموش سفارت کاری اے، اوہ بیک ڈور جیہڑی اے اوہ چلدی پئی سی۔ اور ایہہ خبر وی کافی خوش آئند اے۔ اور مینوں ایہہ لگدا اے کہ ایہناں نے جیہڑا پاکستان دا نام چوز کیتا اے، پاکستان آ کے جو ایہناں نے فیلڈ مارشل سید عاصم منیر دی جیہڑی کریڈیبلٹی دیکھی اے اور وزیر اعظم شہباز شریف دی جیہڑی کریڈیبلٹی دیکھی اے، تے پاکستان دے اتے اعتماد کرنا زیادہ بہتر سمجھیا اے۔ اور ایہہ وی میں تجزیہ کر سکدی ہاں کہ پاکستان ہی ایہناں دوناں فریقین نوں کسے اک پیج دے اتے لیان دے وچ ایہناں نوں متفق کر سکیا۔ اور ایہی کہہ سکدے ہاں کہ آن والے جیہڑے ٹائم نیں، جیہڑے اوہناں نے 2 دن the time دتا، ایہہ 2 دن نیں یا 4 دن نیں، لیکن جدوں وی نیں، لیکن فی الحال ڈونلڈ ٹرمپ دی طرفوں ایہہ پازیٹو جیہڑی گل بات اے۔ شمائلہ، دوسرے دور وچ مذاکرات جیہڑے ہون گے، ایہہ جیہڑی ٹیبل ٹاک دوبارہ شروع ہوئے گی، تہانوں کی لگدا اے کہ ایران امریکہ جیہڑے نیں اوہ اک نقطے تے متفق ہو جان گے؟ دیکھو، پہلی گل اے کہ دیکھو، 21 گھنٹے دی جیہڑی گل بات ہوئی اے، اوہدے اتے اگر کوئی سرا نہیں لگیا سی کسے پاسے دا اور دوبارہ بہن واسطے متفق ہوئے، تے ایہدا مطلب ایہہ اے کہ بہت ساریاں چیزاں فائنلائز ہو چکیاں نیں۔ ہن صرف اوہ پلان ایگزیکیوٹ کرنا اے کہ اوہ پلان آیا کہ ناں دے وچ اے یا ہاں دے وچ اے۔ اور جیہڑے ایہہ مذاکرات نیں، ایہہ ایگزیکیوشن دے ہون گے، ایہدے وچ میری تاں ایہہ میں انالیسس کر سکدی ہاں کہ ناں دے وچ نہیں اے، کوئی پازیٹو خبر ہی آئے گی اور خطے دے وچ جیہڑا نا اوہ امن ہی قائم ہوئے گا، دوناں فریقین دے درمیان وی اور پوری دنیا دے وچ وی۔ جی شمائلہ، پاکستان دی ایہہ بہت وڈی جیہڑی ایہہ کامیابی اے کہ 47 ورھے بعد جیہڑا امریکہ تے ایران اے، اوہناں نوں اک ٹیبل تے لے کے آیا اے، تے ایہدے مثبت اثرات جیہڑے نیں پاکستان واسطے کی ہون گے، مالی طور تے، معاشی طور تے، سیاسی طور تے؟ دیکھو، اس وزٹ دے ویسے وی جیہڑا نا اوہ بہت ہی پازیٹو اثرات رہے نیں پاکستان دے اتے۔ اگر آپاں معیشت دی گل کریے تے معیشت تاں اوور آل جیہڑی اے نا پوری دنیا دے وچ کولیپس کر چکی اے اس جنگ دی وجہ توں۔ اور ایہہ جنگ بندی اگر ہوندی اے اور مذاکرات ہوندے آ تے اوہدے پازیٹو اثرات آن گے۔ دوسرا جیہڑا مین مدعا ہیگا کہ بہت سارے لوکاں دا ایہہ خیال سی کہ ہن اک واری امریکہ وی ہیگا، جیہڑا ایران وی ہیگا، اوہ پاکستان چ آ گئے نیں اور گل بات جیہڑی نہیں بنی۔ شاید اگر کوئی دوسرا فیز ہے تے اوہدے واسطے قطر دا انتخاب کیتا جا سکدا اے یا ٹرکی دا انتخاب کیتا جا سکدا اے کہ پاکستان دوبارہ جیہڑا نا اوہ نہ ایہہ ٹیبل تے بیٹھن، لیکن ایہہ اگر پاکستان دے وچ آ کے دوبارہ اک میز تے بہندے آ تے اک واری فیر پاکستان دی بہت وڈی سفارتی کامیابی ہوئے گی۔ جی شمائلہ، ایران دی طرفوں وی جدوں ایہہ لاسٹ ٹائم جیہڑے اسلام آباد وچ مذاکرات ہوئے سن، کہیا گیا سی کہ بہت سارے ایسے پوائنٹ سن جیہدے تے متفق کر لیا گیا سی، گل تے جیہڑے سن اک تے ثابت ہو چکے سن، لیکن امریکہ دی طرفوں ہٹ دھرمی دی جیہڑی اوہ اک وجہ سامنے آئی سی جس تے مذاکرات جیہڑے نیں اوہ ڈیلے دا شکار ہو گئے تے جیہڑے وفود سن اوہ واپس چلے گئے۔ تے تہاڈے مطابق ایسا کیہڑا نقطہ سی جیہدے تے متفق نہیں ہویا گیا؟ اک تے آبنائے ہرمز سی، جیہدے تے ٹیکس لاگو کرنا سی، فیر دوسرا ہور وی بہت سارے ہے سن، تے تہاڈے مطابق کیہڑا ایسا نقطہ ہے جیہدے تے متفق نہیں ہویا گیا اجے تک؟ اچھا، ایہہ صرف میرے مطابق ہی نہیں بلکہ بہت سارے لوکاں نے جیہڑا اوہ جے ڈی وینس دی گل توں ہی ایہہ چیز پھڑ لئی سی، حالانکہ اوہناں نے صاف صاف الفاظ چ نہیں آکھیا سی۔ لیکن دبے دبے الفاظ دے وچ اوہناں نے اشارہ دے دتا سی کہ جیہڑا ایہہ جوہری ہتھیار جیہڑا نا، اس پلان دے اتے اوہناں دا جیہڑا نا اوہ کنسرن ہیگا اے اور اس شرط نوں اوہ پورا کرنا چاہندے آ کہ ایران اپنا جوہری ہتھیار جیہڑا نا اوہ حاصل نہ کرے، جیہدے اتے جیہڑا نا اوہ ایران نے جیہڑا نا اوہ متفق نہ ہون دا اظہار کیتا سی اور ایہہ مذاکرات جیہڑا نا اوہدی ناکامی دا جیہڑا شکار ہو گئے۔ دوسرا، ایہدے وچ امریکہ دی ہٹ دھرمی تاں ہے ہی شامل، لیکن ایہدے وچ اسرائیل دی بڑی ناکامی ہیگی اے، جیہدے کر کے ایہہ مذاکرات بڑے ناکام ہوئے، کیونکہ اوہناں دناں دے وچ ایران نے وی ایہہ شق شامل کیتی ہوئی سی کہ لبنان دے اتے فوری طور دے اتے حملے جیہڑے نیں بند کیتے جان، لیکن مسلسل لبنان دے اتے وی حملے جاری سی۔ تے اک دو ایہہ پوائنٹس ہیگے سی اور میرے خیال چ ایہناں پوائنٹس دے اتے ہی کوئی عمل درآمد ہویا ہوئے گا۔ ہن ایہہ کہنا قبل از وقت ہے کہ کی ایران اس گل تے من چکیا ہے کہ جی میں اپنا جوہری ہتھیار جیہڑا نا اوہ نہیں بناواں گا۔ ایہہ میں جیہڑا نا اس بارے چ کوئی حتمی رائے نہیں دے سکدی، کیونکہ ایہدے پچھے یا اس گل دے اتے متفق ہو جانا یا اس گل توں پچھے ہٹ جانا ایران واسطے بڑا مشکل ہے۔